دا رنگ اوویں ہی رکھنا ہے۔ ہر محفل وچ اک دو بندے رونقی ہوندے نیں جی۔ ایہناں نے ماشاءاللہ بڑے اچھے انداز نال، اور شاعری دا تاں جواب نہیں آئی ایہناں دا۔ اگر واقعی جس طرح آکھدے پئے ہن کہ اوتھے تک ایہہ نہیں پہنچدے جتھے میں لکھ چھڈیا کہ چنگے لگدیاں پاروں نیت دیاں سیجاں ہر ویلے چھنڈدے وتیے۔ محترم ملک سعید اختر وینس صاحب، کہ چنگے لگدیاں پاروں نیت دیاں سیجاں ہر ویلے چھنڈدے وتیے، نہیں پیار اخلاق دی دولت گھتدی، بھاویں جتنی ونڈدے وتیے۔ تے ہووے نسلی وارث دکھ نہیں لگدا، بھاویں پیراں چ ہنڈدے وتیے۔ کیہڑا فائدہ ہے رل کے کھاون دا، جو پچھوں کنڈ دے ونڈدے وتیے۔ بہت شکریہ جناب۔ اگلے جناب شاعر خوبصورت، جی بالکل ضرور، بہت شکریہ جناب۔ بالکل نواں شعر آہے کہ چنگے لگدیاں پاروں نیت دیاں سیجاں ہر ویلے چھنڈدے وتیے، نہیں پیار اخلاق دی دولت گھٹدی، بھاویں جتنی ونڈدے وتیے۔ تے ہووے نسلی وارث دکھ نہیں لگدا، اوہدے پیراں چ ہنڈدے وتیے۔ کیہڑا فائدہ ہے رل کے کھاون دا، جو پچھوں کنڈ دے ونڈدے وتیے۔ سائیں ہرے متھیوں فرق ہے، سر کردا بخت جے سر تے ہووے، گل کوئی نہیں کردا ونڈ دی۔ کانی غرض دی دھپ توں ہو گئی اے، چھاں اج کل سنگت دے جنڈ دی۔ تے کر چھڈدی اے پتلیاں خون نوں ہک دینہہ، چس بھیڑی ہوس دی کھنڈ دی۔ اج مونہاں دے وارث ملاحظے مک گئے، لج کون رکھیندا ای کنڈ دی۔